نبی پاک نے فرمایا اللہ پاک قیامت والا دن ہے تے تین قسم دے لوگاں تو اپنا چہرہ پھیر لے گا، انہاں نو ویکھے گا ہی نہیں۔ اللہ پاک انہاں تین قسم دے لوگاں نو ویکھنا نہیں، نہ ویکھے گا، نہ اللہ پاک نہ تین قسم دے لوگاں نال کلام کرے گا، نہ ہی اللہ پاک انہاں نو گناہاں تو پاک کرے گا، بلکہ آخر اندر نبی پاک نے فرمایا جیڑا انہاں واسطے دردناک عذاب ہوئے گا اللہ ان دے اندر کمی بھی نہیں کرے گا۔ الحمدللہ وکفا الصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدنی علما رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا لا تأکلوا اموالکم بینکم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله بكم رحيم۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا
اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اللہ پاک دا بے حد شکر ہے کہ جس مالک نے سانو اپنے گھر دے اندر آون دی ہمت اور توفیق عطا فرمائی۔ دعا ہے کہ اللہ پاک ساڈا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ جو مقام تواڈے سامنے تلاوت کیتا ہے اللہ دے حضور دعا ہے کہ اللہ پاک صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اس مقام تے اللہ پاک نے تجارت دا ذکر فرمایا، خرید و فروخت، لین دین، کمائی کر کے کھانا، رزق حلال کما کے کھانا۔ اللہ پاک نے اس بات دا ذکر کیتا ہے۔ دعا ہے کہ اللہ پاک مینوں اور آپ سب نوں اپنے ہاتھ نال حلال کمائی کما کے کھان دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے رزق دے 10 حصے بنائے نے، جنہاں وچوں 9 حصے اللہ پاک نے صرف تجارت اندر رکھے نے، تے باقی ایک حصہ دنیا دے سارے کماں کاراں دے اندر 9 حصے اللہ پاک نے تجارت اندر رزق دے رکھے نے۔ یعنی کہ تجارت اندر کما کے کھان اندر اللہ پاک نے لین دین خرید و فروخت اندر اینی اللہ پاک نے برکت اور وسعت رکھی ہے۔ جڑا بندہ اپنے ہاتھ نال کما کے کھاندا ہے وہ اللہ دا پیارا ہے، اللہ دا دوست ہے، اور جس بندے نے اپنے پیٹ اندر ایک لقمہ حرام دا پا لیا، نبی پاک علیہ السلام نے فرمایا 40 دنوں تک اللہ پاک اس دی کوئی نیکی قبول ہی نہیں کرتا۔ اتنی حرام کمائی کھان دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مذمت فرمائی ہے۔ تے رزق حلال کمانا بھی کھانا بھی عبادت ہے۔ تو اس واسطے اللہ پاک مینوں اور آپ سب نوں سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک سانوں رزق حلال کما کے حاصل کر کے کھان دی توفیق عطا فرمائے۔ تو اللہ پاک نے اپنے قرآن دے اندر اس بات دا ذکر کیتا ہے، یا ایھا الذین آمنو۔ اللہ پاک نے مومناں نوں مخاطب کیتا ہے، ایمان والیاں نوں مخاطب کیتا، یا ایھا الذین آمنو۔ اللہ پاک فرماندے نے اے مومنو، اے ایمان والیو، لا تاکلوا اموالکم بینکم بالباطل۔ اللہ پاک فرماندے نے تسی اے ایمان والیو، اے مسلمانوں، ایک دوسرے دے مال نو نبی پاک علیہ السلام تے اترن والی کتاب قرآن مجید اندر اللہ پاک فرماندے نے اے میرے پیغمبر انہاں نو قرآن پڑھ کے سنا۔ اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنو لا تاکلوا اموالکم بینکم بالباطل۔ اللہ پاک فرماندے نے ایمان والےو تسی ایک دوسرے دے مالاں نو ایک دوسرے دے مال نو نجائز طریقے نال نہ کھایا کرو، نجائز نہ کھاؤ۔ آپس اندر ایک دوسرے کولو نجائز طریقے نال کسے کولو مال نہ کھاؤ نہ کھوو، نہ کسے دے مال تے قبضہ کرو۔ اگلی بات اللہ پاک فرماندے نے ان تکون تجارتن ان تراض منکم ولا تقتلوا انفسکم ان اللہ کان بکم رحیما۔ اللہ پاک فرماندے نے ہاں ایک دوسرے کولوں نجائز طریقے نال ایک دوسرے دا مال نہ کھو کے کھایا کرو، بلکہ اللہ پاک فرماندے نے الا ان تکون تجارتن ان تراض منکم، اگر تسی آپس اندر ایک دوسرے نال رضامند ہو جاؤ، آپس اندر ایک دوسرے نال خوش ہو تے رضامندی نال ایک دوسرے کولوں تجارت کریا کرو، رضامندی نال خرید و فروخت کرو۔
ایک دوسرے کو لین دین کر لیا کرو تے نجائز تے غلط طریقے نال فراڈ نہ لایا کرو، کسی دے مال تے قبضہ نہ کریا کرو، نجائز طریقے نال نہیں بلکہ الا ان تکونا تجارتاً ان تراض منکم، اگر آپس اندر ایک دوسرے تے راضی ہو جاؤ، ایک دوسرے تے رضا مند ہو تے آپس اندر لین دین کر لیا کرو، آپس اندر بھی تجارت کریا کرو، آپس اندر خرید و فروخت کریا کرو، خریدن لگیاں بھی نرمی کریا کرو، فروخت کرن لگیاں بھی نرمی کریا کرو، کیونکہ اللہ پاک بھی نرمی نو پسند کردا ہے۔ لین دین اندر بھی نرمی، خرید و فروخت اندر نرمی۔ اللہ پاک نے فرمایا آپس اندر ایک دوسرے تے رضا مند ہو کے تجارت کرو، ایک دوسرے نال خرید و فروخت کرو، ایک دوسرے تے ظلم نہیں، ایک دوسرے تے ظلم نہیں کرنا بلکہ خرید و فروخت کرنی ہے، آپس اندر تجارت کرنی ہے تے صحیح طریقے نال کرنی ہے۔ اگے اللہ پاک نے ایک اور بھی بات فرمائی ہے، وَلَا تَقْتُلُوا أَنفُسَكُمْ، اللہ پاک فرماندے نے اور تسی اپنے آپ نو قتل بھی نہ کریا کرو، آپس اندر مسلمان ایک دوسرے نو قتل بھی نہ کریا کرو، ایک دوسرے دی جان دے دشمن بھی نہ بنیا کرو۔ ان اللہ کان بکم رحیما، بے شک جڑا تہاڈا رب ہے اللہ رب العالمین وہ تہاڈے واسطے نہایت ہی بڑا مہربان ہے۔ اے اللہ دے قرآن دا فیصلہ، ایک تے فرمایا نجائز طریقے نال ایک دوسرے دے مال نہ کھایا کرو، مسلمان دا مال ایک دوسرے تے ظلم کر کے نہ کھاؤ، مسلمان دے مال وچوں چوری نہ کریا کرو، اندے تے نجائز قبضہ نہ کریا کرو۔ اللہ پاک فرماندے نے رضا مند ہوو، آپس اندر راضی تے خوش ہوو تے پھر تسی تجارت کریا کرو، ایک دوسرے دے مال تو خرید و فروخت کریا کرو۔ نبی پاک علیہ السلام نے خود بھی تجارت کیتی ہے، نبی پاک علیہ السلام اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا، حضرت خدیجہ دا مال لے کے بھی تجارت کیتی ہے۔ پھر نبی پاک علیہ السلام نے تجارت دے اصول بھی دسے نے، جدو تسی خرید و فروخت کرنے واسطے نکلو، لین دین کرو، اپنے مال دا عیب بھی دسیا کرو، اپنے مال دی خامی بھی دسیا کرو، اپنے مال دی خوبی بھی بیان کریا کرو، اپنے مال اندر خرید و فروخت اندر کسی نال دھوکھا نہیں کرنا، فراڈ نہیں، نہ دھوکھا نہ فراڈ، خالص چیز کسی نو دیو تے دس کے دیو، اگر کوئی اس دے اندر عیب اور نقص ہوئے تے او عیب بھی بیان کرو۔ تے تجارت دے متعلق نبی پاک علیہ السلام دی مشکات دے اندر حدیث ہے، نبی پاک دے صحابی حضرت رافع بن خدیج رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ نبی پاک علیہ السلام دے کولو پوچھا گیا اللہ دے رسول سب تو زیادہ اچھی کمائی کیڑی ہے؟ اللہ دے نبی سب تو زیادہ اچھی تے بہترین کمائی جیڑی سانو دسو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ایو الکسب اطیب قال عمل الرجل بیادی و کل بیع مبرور۔ نبی پاک نے نبوت والی زبان تو فرمایا، آپ فرماندے نے سب تو زیادہ اچھی تے چنگی کمائی اے ہے کہ بندہ اپنے ہاتھ تو کام کرے، اپنے ہاتھ تو کام کر کے تجارت کرے، اپنے ہاتھ نال کمائی کرے مشقت محنت کر کے، تے جیڑی یہ کمائی کردہ نبی پاک علیہ السلام نے فرمایا وہ سب تو اچھی کمائی کہ بندہ اپنے ہاتھ نال کام کرے، اور تجارت جس وچ تجارت کرنے والا تاجر بے ایمانی نہ کرے تے جھوٹ نہ بولے۔ فرمایا ایک تے اپنے ہاتھ نال کمانا تے دوسرا تجارت کرنا، خریدنا یا فروخت کرنا
تے خریدو فروخت اندر تجارت کرن اندر اے تاجر بندہ بے ایمانی نہ کرے، اپنے مال اندر عیب تے بیان کر دے وے، اپنے مال دی خامی نو چھپاوے نہیں بلکہ انہوں بیان کرے، اگر خوبی تے بیان کرے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے اپنے مال نو ویچن لگیاں یا خریدن لگیاں جھوٹیاں قسماں نہ چکے خاک مطمئن کرن لئی، اے ہے بہترین کمائی۔ فرمایا ہاتھ نال کمانا بہتر، تجارت کرنا بہتر، تے جیڑی تجارت اندر جھوٹ نہ بولیا جائے تے صحیح صحیح خریدو فروخت کیتی جائے، ناب تول اندر کمی نہ کیتی جائے، اپنا مال ویچن لگیاں جھوٹیاں قسماں دے کے گاہک نو مطمئن نہ کیتا جائے، جھوٹ نہ بولیا جائے، اپنا اصل مال جیڑا ہے ان دی صحیح صحیح تعریف کر کے انہوں خریدیا بھی جائے تے فروخت کیتا جائے۔ نبی پاک نے فرمایا سب تو اچھی کمائی ایک ہوئی ہے بندہ اپنے ہاتھ نال کمائے تے خرید و فروخت کر لگیاں تاجر اپنی اس تجارت اندر جھوٹ نہ بولے تے بے ایمانی نہ کرے۔ اور دوسری بات نبی پاک علیہ السلام دی بخاری اندر حدیث، نبی پاک علیہ السلام نے فرمایا رحم اللہ رجلا سمحن اذا باع و اذا اشترا و اذا اقتضا۔ نبوت والی زبان تو نبی پاک فرماندے نے اس بندے تے اللہ پاک رحم فرمائے، اور اس بندے تے اللہ پاک رحم فرمائے جیڑا نرمی تے خوش اخلاقی نال، جیڑا بندہ نرمی اور خوش اخلاقی ورتدائے، خریدن لگا بھی نرمی تے فروخت کرن لگیاں بھی نرمی، خریدن لگا تے فروخت کرن لگا نرمی۔ نبی پاک نے انہوں دعا فرمائیے، آپ فرماندے نے رحم اللہ رجلاً سمحن اذا باع و اذا اشترا و اذا اقتضا۔ آپ فرماندے نے اللہ ان دے اتے رحم فرمائے جیڑا خریدن لگیاں بھی تے فروخت کرن لگیاں بھی نرمی تے خوش اخلاقی نال پیش آندائے، نرمی ورتدہ نبی پاک فرماندے نے۔ تے آخر اندر نبی پاک نے فرمایا اے ویچن لگیاں بھی نرمی کردا ہے، خریدن لگیاں بھی نرمی کردا ہے۔ اگر انہیں کسے کولوں اپنا مال لینا ہوئے یا کسے کولوں انہیں قرضہ لینا ہوئے تے جدوں ان دے کولے جا کے اپنے قرضے دا تقاضا کردا ہے تے ان دے مقروض دے کول جا کے قرضے دا تقاضا کرن لگیاں بھی نرمی کردا ہے۔ اس نرم طبیعت والے بندے نو نبی نے دعا دیتی ہے کہ اے نہیں کہ کسے کولوں کو دعا نے لینے ہون تے ان دا جینا حرام کر دے وے، تے جے اللہ نے استطاعت عطا فرمائیے اگر ان دے کولو تقاضا کردہ ہے، ان دے کولو مال منگدا ہے، ان دے کولو اپنا قرضہ وصول کرن گیا ہے، انہوں گالیاں نہ دے وے، انہوں ذلیل و رسوا نہ کرے، نرمی نال تے محبت دے نال ان دے نال پیش آئے۔ جنہ چیر اے مقروض بندہ ان دا مال اپنے کول لے کے رکھے گا، جنہ چیر واپس نہیں لوٹائے گا، اللہ اس مقروض بندے دے کول جیڑا قرضہ ہے انہا پیسے دا اللہ پاک جس بندے نے دے کولو پیسے لینے نے یا قرضہ مال لینا ہے انہا چر اللہ پاک انہوں ثواب دیندہ ہے انجی جویں انہیں اے مال اللہ دے راہ وچ صدقہ کیتا ہے، ثواب مل رہا ہے۔ نبی پاک علیہ السلام بھی لین دین دے معاملے اندر نرمی کرتے۔ نبی پاک علیہ السلام آپ نے کو اونٹ خریدیا تے آپ دے کولو جدوں وعدے تو پہلے ہی آکے مطالبہ کیتا، اے آکے کہنے لگا اللہ دے نبی میرے کولوں تساں اونٹ خریدیا سی میرا واپس کر دیو، میرے پیسے میں نو واپس کر دیو۔ انہیں گستاخی کیتی، نبی پاک دی بے ادبی کیتی۔ پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ انہوں کچھ نہ کیا جے، انہوں اس تو بہتر اونٹ واپس کر دیو یا مال انہوں بہتر دے دیو۔ وہ لین آیا، نبی پاک نے نرمی اختیار کیتی ہے،
تے نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا خریدن لگیاں بھی نرمی کردا ہے تے فروخت کرن لگیاں بھی نرمی کردا ہے۔ نبی پاک نے فرمایا اگر کسے کولوں قرضہ لینا تے جا کے تقاضا کرے تے نرمی نال، نبی پاک فرماندے نے اللہ اندے اتے رحم فرمائے، اللہ پاک اندے تے رحمت نازل کرے، اللہ اندے تے رحم فرمائے۔ او بندہ کنا خوش نصیب ہے جیڑا مال اپنی ذات واسطے خریددا ہے، فروخت اپنے بیوی بچیاں واسطے کردا ہے، لیکن ان دے اندر نرمی پیدا کردا ہے تے سچ بول کے خریدو فروخت کردا ہے۔ اے بندہ اتنا خوش نصیب ہے تے نبی پاک دی دعا دا مستحق ہے، اندے لی دعا فرمائی۔ تے تیسرے مقام تے نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ دی ترمذی اندر حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا التاجر الصدوق الامین مع النبیین والصدیقین والشہداء۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ سچائی دے نال، سچائی نال سچا تاجر، سچ بول کے تجارت کرنے والا، نبی پاک نے اندے متعلق ارشاد فرمایا جیڑا سچ بولدا تے تجارت کردا ہے، موٹر کسی چلائی بند کر دو، سچ بولدا تے تجارت کردا سچی بات کر کے، نبی پاک نے فرمایا قیامت والا دن ہوئے گا، اللہ پاک اس بندے نو، نبی پاک فرماندے نے مع النبیین والصدیقین والشہداء، اللہ پاک سچے تاجر نو جیڑا سچ بول کے تجارت کردا، خرید و فروخت کرن لگیاں سچ بولدا، نبی پاک فرماندے نے مع النبیین، اللہ اینو نبیاں دا ساتھ عطا کرے گا، ایک نبی دا نہیں بلکہ اللہ نبیاں دا ساتھ عطا کرے گا۔ تو دوسری بات فرمائی والصدیقین، اللہ اینو صدیقین دا جڑے اللہ دے راہ دے اندر سچائی لے کے دنیا تو فوت ہوئے نے، اللہ اونا صدیقین دا ساتھ عطا کرے گا۔ والشہداء، اللہ قیامت نو شہداء دا ساتھ عطا فرمائے گا۔ سچے تاجر نو جیڑا سچ بول کے خرید و فروخت کرے، اپنے مال دا عیب بیان کر کے دس کے خرید و فروخت، نبی پاک فرماندے نے اللہ ایسے تاجر نو اینا پسند کرے گا، اے تجارت کرنے والا قیامت والا دن ہوئے گا جیڑا سچ بول کے خرید و فروخت کردا ہے، اللہ پاک قیامت نو نبیاں دے نال کھڑا کرے گا۔ کنی عظمت والا اے بندہ ہے، کنا خوش نصیب اے آدمی ہے جیڑا خرید و فروخت کردا تے سچ بول کے کردا ہے۔ اللہ قیامت نے دے سچ بولن دی وجہ تو اللہ پاک نو نبیاں تے شہداء تے صدیقین دا ساتھ عطا کرے گا، نبیاں نال کھڑا ہوئے گا۔ تے چوتھے مقام تے ترمذی اندر حدیث، نبی پاک علیہ السلام نے فرمایا التجار یحشرون یوم القیامہ فجارا الا من اتقى وبر وصدق۔ نبی پاک فرماندے نے اپنی نبوت والی زبان تو آپ فرماندے نے تاجر لوگ قیامت دے دن، جدوں قیامت دا دن ہوئے گا، ایک خرید و فروخت کرنے والے بڑے بڑے تاجر لوگ ہونگے، مارکیٹاں دے مالک ہونگے، بڑیاں بڑیاں دکاناں تے کریانے سٹوراں دے مالک ہونگے۔ نبی پاک نے فرمایا ہاں قبراں دے وچوں نکلے نے، اے دنیا دے اندر بڑے بڑے وڈے تاجر ہویا کر دے سی، آج قبراں چوں کھڑا کیتا تے اللہ پاک نے نانو بدکار بنا کے کھڑا کیتا ہے۔ دنیا تے بڑا مال، بڑی دولت، بڑا کاروبار، بہت بڑے ڈیلر تے خرید و فروخت کرنے والے، بڑے وڈے تاجر تے تجارت کرنے والے، بڑے بڑے وڈے گوداماں تے گلے منڈیاں دے مالک نے، نبی پاک فرماندے نے قبراں دے وچوں نکلے نے، اللہ پاک نے نہ بڑے بڑے تاجراں نو بدکار بنا کے کھڑا کیتا ہے۔ جویں بدکار بندے دی اللہ دی ہاں اہمیت ہی کوئی نہیں، اے بھی بدکاراں دے اندر کھڑے ہون گے۔ پوچھیا اللہ دے نبی انہاں دا کام تے تجارت کرنا ہے، اے بڑیاں بڑیاں مارکیٹاں دے مالک نے، اے بڑے بڑے وڈے تاجر نے، اللہ انہاں نو بدکار بنا کے کیوں کھڑا کرے گا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اس واسطے نہ تاجراں نو اللہ پاک قیامت نو کھڑا کرے گا، اے جدوں خرید و فروخت کردے سی بے ایمانی تے جھوٹ بول کے کردے سی، نبی پاک نے فرمایا ہاں انہاں تاجراں دے وچوں کچھ لوگ ایسے بھی ہون گے
جنہاں نو نبی پاک نے فرمایا ہے قیامت والے دن الا من اتقا و برا و صدقا، کچھ لوگ انہاں تو علیحدہ کیتے جان گے، وہ کون ہون گے؟ جڑے اللہ تو ڈر کے سودا ویچ دے تے خرید دے سی، اللہ تو ڈر دے خرید و فروخت کرن لگے ڈر کے خرید دے، فروخت بھی ڈر کے کرتے، تے نال نبی پاک علیہ السلام نے فرمایا سچ بول دے۔ سچا تاجر جڑا سچ بول کے تجارت کرتا ہے اللہ اینوں الگ کر دے گا، جڑا اللہ تو ڈر کے خرید و فروخت کرتا رہا اللہ اینوں بھی الگ کر دے گا، تے جڑے اللہ تو ڈر دے ہی نہیں سی، جڑے نجائز خرید و فروخت کرتے سی، جویں دا مال آیا بغیر عیب دسیاں اگے پیش کر دیتا، انہاں بے ایمانی کر کے خرید و فروخت کیتی، جھوٹ بول بول کے خرید و فروخت کرتے رہے۔ نبی پاک نے فرمایا قیامت نو اے با حیا لوگاں اندر نہیں بلکہ بد کردار لوگ اندر کھڑے ہون گے۔ خرید و فروخت تجارت کرنا نبیاں دی سنت ہے، نبی پاک دے صحابہ دی سنت ہے، نبی پاک خود بہت بڑے تاجر، نبی پاک دے صحابہ تاجر، ابو بکر صدیق بھی تجارت کرتے رہے، نبی پاک علیہ السلام دا دورہ دماد حضرت عثمان بھی بہت بڑا تاجر تے سوداگر ہے، وہ بھی تے تاجر نے جنہ اپنا مال سچ بول کے خریدیا تے سیل کیتا فروخت کیتا، تے اج دا تاجر بھی جڑا اپنے مال دا عیب قسم چک کے چھپاندا ہے۔ اور اگلی روایت اندر نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والا دن ہوئے گا، نبی پاک نے فرمایا ایک تے جڑے جھوٹ بولن والے جنہاں دے دل اندر اللہ دا ڈر تے تقوی نہیں، اے بد کردار ہون گے۔ نبی پاک نے فرمایا جڑے بندے نیکی اور سچائی دا معاملہ اختیار کر کے اپنا مال خرید و فروخت کرتے نے، اللہ پاک انہاں نو بڑا مقام عطا کرے گا۔ اگے مسلم دے اندر حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے جڑا بندہ اپنا مال ویچن لگیاں کثرت نال قسماں کھائے، آپ نے تاجر لوگاں نو کیا جڑے تجارت کرتے نے ان بتی تے کر دو، بتی تے کر دو، جڑے تجارت کرتے نے نبی پاک علیہ السلام نے فرمایا اگر سچ نہیں بول دے، نبی پاک علیہ السلام نے فرمایا اے جھوٹیاں قسماں کھاندے نے، نبی پاک نے انہاں نو خبردار کیتا ہے۔ آپ نے ایک اور بھی بات فرمائی ہے، آپ فرماندے نے قسماں کھان تو بچو۔ ہاں نبی پاک علیہ السلام نے فرمایا دنیا دے اندر تانوں فروغ ملے گا، دنیا دے اندر مال دا وعدہ ملے گا، دنیا تے تہاڈا مال قسماں چکن نال مہنگا وک سکدا ہے، لیکن نبی پاک نے فرمایا لیکن آخر کار جڑا قسماں کھا کے جھوٹیاں قسماں دے کے اپنا مال تسی فروخت کرتے ہو یا قسماں کھا کے گاہک نو مطمئن کرتے ہو، نبی پاک فرماندے نے دنیا تے تانوں ان دے وچوں کوئی فائدہ مل ہی جائے گا، دنیا تے فروغ ملے گا۔ آخر کار نبی پاک علیہ السلام نے فرمایا ان دے وچوں جیڑیاں تساں قسماں چکیاں نے انہاں قسماں جھوٹیاں چکن دی وجہ تو آخر کار اللہ برکت نو ختم کر دے گا، برکت ختم ہو جائے گی، چاہے ساری دنیا دا مال کیوں نہیں، تے جے ان دے اندر اللہ نے برکت ہی نہ پائی فضول مال ہے، اللہ پاک نے برکتاں ہی ختم کر لیاں، اللہ پاک نے اپنے فضل و کرم ہی پیچھا ہٹا لیا، تے کی کرنا اس دولت مال نو؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ جھوٹیاں قسماں چکتے مال فروخت کرتا ہے اللہ پاک نو دنیا تے فروغ مل بھی گیا، دنیا تے فائدہ بھی مل گیا، آخر کار اللہ اندے وچوں برکت نو ختم کر دے گا۔ تے اگلی حدیث اندر نبی پاک علیہ السلام دی 6ویں مقام تے حدیث ہے، نبی پاک فرماندے نے 3 قسم دے لوگ ہون گے جنہاں نو قیامت والے دن اللہ پاک دی بارگاہ اندر پیش کیتا جائے گا۔ نبی پاک نے فرمایا اللہ پاک قیامت والا دن ہے تے 3 قسم دے لوگاں تو اپنا چہرہ پھیر لے گا، انہاں نو ویکھے گا ہی نہیں، اللہ پاک انہاں 3 قسم دے لوگاں نو ویکھنا نہیں، نہ ویکھے گا
نہ اللہ پاک نہ تین قسم دے لوگاں نال کلام کرے گا، نہ ہی اللہ پاک انہاں نوں گناہاں تو پاک کرے گا، بلکہ آخر اندر نبی پاک نے فرمایا جیڑا انہاں واسطے دردناک عذاب ہوئے گا اللہ ان دے اندر کمی بھی نہیں کرے گا۔ تے جنوں قیامت والے دے رب نے ویکھیا ہی نہ، جن دے نال کلام کرنا پسند ہی نہ کیتا، تے جن دی طرف نظر رحمت نال نہ ویکھیا، تے جنوں اللہ پاک نے پاک ہی نہ کیتا، جن دے عذاب اندر کمی نہ کیتی، اس تو وڈا بدبخت تے بد کردار کون ہو سکدا ہے؟ اے بندہ ذلیل و رسوا ہو گیا۔ صحابہ کہن لگے اللہ دے نبی او تین قسم دے کون لوگ نے؟ نبی پاک نے انہاں وچوں پہلا بندہ فرمایا، آپ فرماندے نے متکبر بندہ جڑا جان بوجھ کے غرور تے تکبر دی وجہ تو اپنا تہ بند یا چادر شلوار اپنے گٹیاں تو نیویں رکھ دے، اپنا تہ بند جان بوجھ کے گٹیاں تو نیواں رکھے۔ تے دوسرا وہ بندہ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے دوسرا وہ بندہ ہے جڑا کسے تے کوئی نیکی کر لوے، کوئی احسان کر لوے، انہیں زندگی اندر کسے مارے بندے تے کوئی چھوٹی معمولی نیکی کر لئی، کسے مجلس محفل اندر، کسے پرے پنچایت اندر کسے غریب دی حمایت کر دیتی، غریب دی طرفوں بیان دے کے ان دی جان چھڑا دیتی، آخر انہیں احسان ایک مرتبہ کیتا ہے تے ساری زندگی اس غریب بندے نو تانے دیندہ روے، جتھے کتے ملدا ہے تے انہوں احسان جتلا دیندا ہے، میں فلاں تیرے تے نیکی کیتی، میں فلاں جگہ تے تینوں کھانا کھلایا، فلاں جگہ تے تو پریشان سے پریشانی دور کیتی، اندہ جینا حرام کر دیندا ہے۔ اللہ پاک نے قیامت والے دن جیڑا کسے بندے تے احسان کر کے جتلاندا ہے، اللہ پاک نے نوں ویکھنا بھی نہیں، اللہ پاک نے نوں گناہاں تو پاک بھی نہیں کرنا، اللہ پاک نے ان دی طرف نہ ویکھنا نہ پاک کرنا ہے، نہ ہی اللہ پاک نے اندے جڑے گناہ نے جڑی اندی سزا اللہ پاک نے اس اندر کمی کرنی ہے، نہ اللہ پاک نے قیامت نو ایسے بد بندے نال کلام کرنا ہے۔ احسان کرے تے اللہ لی کرے، کسے دی مدد کیتی ہے، کسے پرے پنچایت کسے دی جا کے حمایت کیتی ہے تے صرف اللہ لئی، میں راضی اللہ نو کرنے واسطے سارا کراتے پھر ٹھیک ہے، اگر احسان کر کے جتلائے گا قیامت والا دن ہوئے گا، اللہ احسان جتلان والے بندے تو اپنا چہرہ پھیر لوے گا، اللہ انہوں اپنی رحمت تو دور کر دے گا، اللہ نظر رحمت دنال نہیں ویکھے گا۔ تے تیسرا وہ بندہ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جیڑا جھوٹیاں قسماں کھاندا ہے تے اپنا مال اندر تجارت کردا ہے۔ یہ تین قسم دے ایک حدیث اندر نبی پاک نے جنہاں دا ذکر کیتا ہے، جڑا جھوٹیاں قسماں چکے تے اپنا مال فروخت کرے، اپنے مال دی تجارت کرے، نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جھوٹیاں قسماں کھا کھا کے مہنگا سودا بیچ لوے تے مہنگی تجارت کر لوے، زیادہ دام لے لوے، نبی پاک علیہ السلام نے فرمایا ہے اے بہت بڑا تاجر جھوٹیاں قسماں چکن والا اللہ دی بارگاہ اندر پیش ہوئے گا، اللہ پاک اپنا چہرہ پھیر لین گے، نظر رحمت نال نہیں ویکھن گے، نہ اللہ پاک اندے نال کوئی کلام کرن گے تے نہ ہی اللہ پاک انہوں گناہاں تو پاک کرن گے، تے جڑا اندہ عذاب ہوئے گا اللہ پاک اس دردناک عذاب اندر کمی بھی نہیں کرن گے۔ جھوٹیاں قسماں کھا کے انہیں تجارت کیتی ہے تے اللہ دے سامنے پیش ہو گیا، گاہک نو تے کوئی پتہ نہیں اندے مال اندر کی عیب تے کمی ہے، اندے مال دے اندر کیڑی خامی ہے، انہیں قسماں چک تے انہوں مطمئن کر لیا۔ اللہ پاک فرماندے نے قسماں تے میریاں چکیاں سہی، میریاں قسماں دے کے گاہک مطمئن کیتا ہی تے آج تیرا رب تینوں ویکھن نو پسند نہیں کردا۔ ایسا تاجر قیامت نو ذلیل ہو جائے گا۔ تے اگلے مقام تے نبی پاک علیہ السلام نے ایک اگلی حدیث اندر ان دے اندر بھی نبی پاک علیہ السلام نے تینہ بندیاں دا ذکر کیتا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والا دن ہوئے گا، اللہ پاک تین قسم دے بندیاں نو نہ ویکھے گا نہ گل کرے گا، اللہ انہاں نال کلام نہیں کرے گا، اللہ انہاں نو ویکھنا بھی پسند نہیں کرے گا۔ نبی پاک علیہ السلام دے کولو پوچھا گیا اللہ دے پیغمبروں بندے کون نے جنہاں نو اللہ
قیامت نو نہ ویکھے گا نہ انہاں نال کلام کرے گا۔ نبی پاک نے انہاں وچوں پہلا بندہ فرمایا، نبی پاک فرماندے نے جنہ بندیاں نے اپنا سامان تجارت ویچن لگیاں جھوٹی قسم چکی، تے دوسرے او بندے نبی پاک نے فرمایا جڑے اثر تو بعد پچھلے ٹائم اثر دے بعد نبی پاک نے فرمایا اثر تو بعد جھوٹی قسم کھاندے نے، تے اس جھوٹی قسم دے ذریعے نبی پاک نے فرمایا مسلمان بندے دے مال نو اپنے قبضے اندر لیندے نے۔ جھوٹی قسم کھا کے کسے غریب دے مال تے قبضہ کرن، اے جھوٹیاں قسماں کھا کھا کے اثر دے بعد نبی پاک نے فرمایا جنہ قسماں چکیاں تے دوسرے مسلمان بندے دے مومن بندہ مسلمان غریب بندہ ان دے مال نو اپنے قبضے دے اندر لے لیا اس بندے نو۔ تے تیسرا بندہ نبی پاک علیہ السلام نے فرمایا، نبی پاک فرماندے نے تیسرا او بندہ ہے جنہوں اللہ پاک نے پانی جیسی نعمت عطا فرمائی ہے، انہیں اپنی فصل نو تے پانی لگا لیا ہے، اپنی فصل نو پانی لگا چکے ہیں، لیکن اجے زائد پانی باقی بچے ہے تے اس زائد پانی نے انہیں روک لیا ہے تے اگے دوسرے مسلمان نو نہیں دیتا۔ ضرورت تو زائد پانی انہیں اپنے کھالے نو بند لیا ہے تے ضرورت تو زائد پانی دوسرے مسلمان نو نہیں دیتا۔ نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہاں تیناں بندیاں نال کلام نہیں کرے گا، اللہ انہاں تیناں بندیاں نال گل نہیں کرے گا۔ آخر کار اللہ پاک انہاں تیناں بندیاں دے وچوں جس بندے نو اللہ پاک نے ضرورت تو زائد پانی عطا کیتا ہے، اسی غور کریے اس بات ہوتے اسی اپنا شریکہ برادری دی وجہ تو دنیا اندر ایک دوسرے تے ظلم و ستم کرنے۔ نبی پاک نے فرمایا جن نے زائد ضرورتوں زیادہ پانی اپنی لوڑ پوری کیتی تے باقی پانی اگے کسے ماڑے بھرا غریب نو نہ دیتا، اللہ اس بندے نو قیامت نو پوچھے گا۔ نبی پاک نے فرمایا اللہ پاک فرمائے گا اے بندے تو اپنا بچیا ہویا پانی اپنی ضرورتوں زائد پانی اگے دوسرے اپنے بھائی نو نہیں دیتا، جا میں تینو اج اپنا فضل و کرم تو روکیا، تو میرے فضل و کرم تو محروم ہے۔ فرمایا پانی میں ہی عطا کیتا سی، میں تینوں اختیار دے دیتا، جنی تینوں ضرورت ہے انہاں استعمال کر لئی، باقی بچیا پانی کسے غریب نو کیوں نہیں دیتا؟ تے ان دی ایک ہوئی سزا تو انہوں پانی تو روکیا ہے، میں آج تینوں اپنے فضل و کرم تو محروم کرنا، وہ پانی تے میرا سی تے تو اندے اتے اپنا اختیار کیوں جمایا سی؟ اللہ پوچھے گا قیامت نو کہ پانی تینوں میں عطا کیتا ہے، میری زمین وچوں پانی نکلیا ہے، میں ہی پانی عطا کیتا ہے تے میری زمین وچوں او پانی نکلیا ہے تے اندے تے قبضہ تو کیوں جمایا سی؟ تو دنیا تے لوگاں نو پانی نہیں دیتا، او جہنم پئی اندے اندر چلا جا، میرے فضل و کرم تے رحمت تیرے واسطے نہیں۔ اتنا سنگین معاملہ تے آخری حدیث اندر نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، اس مقام تے نبی پاک علیہ السلام فرماندے نے، آپ فرماندے نے اس اندر بھی تیناں بندیاں دا ذکر نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، قیامت والا دن ہوئے گا اللہ دی بارگاہ اندر تین قسم دے لوگاں نو جمع کیتا جائے گا، اے تین قسم دے او لوگ ہون گے جدو اللہ دی بارگاہ دے اندر پیش ہون گے، اللہ پاک انہاں تین قسم دے لوگاں دے نال خود آپ جھگڑا کرن گے، اللہ خود جھگڑن گے۔ ایتھے تے باپ پتر نال جھگڑدا ہے، دشمن اپنے دشمن نال لڑدا ہے، قیامت نو جس بندے نال رب لڑ پوے جن دے نال اللہ جھگڑا کر لوے اس بندے دے پلے کی رہ گا، وہ تباہ و برباد ہو جائے گا۔ نبی پاک دے صحابہ کہن لگے اللہ دے نبی وہ کیڑے تین بندے نے تین قسم دے لوگ جنہاں نال قیامت نو رب خود لڑے گا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا انہاں وچوں پہلا وہ بندہ ہوئے گا جن نے اللہ دا نام لے کے عہد کیتا، وعدہ کیتا، اللہ پاک نو زامن دیتا، پھر اس وعدے نو جان بوجھ کے توڑ دیتا، اللہ قیامت نو اس توڑن والے جنہیں اللہ دا عہد دے کے توڑیا قیامت نو اللہ اندے نال خود جھگڑا کرے گا۔ تے دوسرا وہ بندہ نبی پاک نے فرمایا جن نے کسے شریف بندے کسے غریب بندے نو نبی پاک فرماندے نے اغوا کر لیا تے پھر انہوں جا کے اگے فروخت کر دیتا۔
ایسا ظالم جنہیں کسی غریب نو اغوا کیتا، اغوا کرن دے بعد انو اگے فروخت کیتا، غریب بندے نو ویچ دیتا۔ تے تیسرا وہ بندہ نبی پاک نے فرمایا جن نے کسے مزدور نو مزدوری تے لگایا، کام پورا لیا، شام نو مزدوری نہ دیتی، جیڑا مزدور دی مزدوری مار لوے گا قیامت والا دن ہوئے گا اللہ اینا تینہ بندیاں نال خود جھگڑا کرے گا، اللہ مزدور دی وکالت آپ کرے گا، تے جس غریب نو ویچیا گیا اللہ ان دی وکالت آپ کرے گا۔ اس بندے نے جنہیں اللہ پاک دے نام تے عہد کر کے توڑ دیتا، اللہ خود ان نال جھگڑا کرے گا، اللہ نو پوچھے گا ہون دس میری عدالت اندر پیش ہو گیا ہے، ایتھے کھڑا ہے بلا جڑا اج تیری کوئی مدد کرے۔ قیامت نو رب نے پوچھنا ہے، اس واسطے اللہ پاک نے اس اپنی زمین تے بھیجے، اپنے عقیدے نو درست کریے، اپنے خالق کو ڈر کے زندگی گزاریے، عہد کرو اللہ واسطے سچا کرو۔ اگر کوئی مجبوری آ جائے اللہ پاک بہتر جانتا ہے، اگر مزدور لگایا تو دی مزدوری ادا کرو، کسی غریب تے ظلم تے ستم نہ کرو، خرید و فروخت اندر سچ بولو، تجارت اندر سچ بولو، اللہ پاک جنت عطا فرمائے گا۔ تے جے اللہ دی زمین تے رہ کے نا انصافیاں کیتیاں، ظلم کیتا، بد اخلاقی نال زندگی گزاری اور بد کردار بن کے رہ، تجارت اندر جھوٹ بول کے جھوٹیاں قسماں چک چکتے مال خرید و فروخت کرتے رہ، قیامت نو اللہ دی بارگاہ دے اندر پیش ہونا ہے، پھر اوتھے رب نے پوچھنا ہے ہون دس تیرا کوئی حامی ہے تے آئے جڑا میرے کولو تیری آ کے جان نو بچا سکے۔ اس دن کوئی کسے دے کام نہیں آئے گا، سارے نفس و نفسی دے عالم ہون گے۔ اس واسطے اللہ پاک میری اور آپ سب دی رہنمائی فرمائے، خالص دین دی اللہ سانو سمجھ عطا فرمائے، اللہ سانو موت دے وے ایمان دی حالت اندر، دین تے اللہ موت عطا فرمائے، مرن تو بعد اللہ ساڑیاں اگلیاں منزلہ آسان فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔